نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل ان كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود شریف پڑھ لو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ پڑھو محبت نال الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا شفیع المذنبین یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم مولاي صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی وصلی اللہ علی حبیبی محمد وآلہ وصحبہ اجمعین. واجب الاحترام میرے محترم آل نبی اولاد علی حضرت علامہ پیر سید کاشف شاہ صاحب دامت برکاتہم العالیہ، حضرت علامہ مولانا سردار صاحب اور دیگر میرے بزرگوں بھائیوں دوستوں، اسی سارے ایک مرتبہ پھر حضرت علامہ پیکر اخلاص و محبت محسن اہل سنت آل نبی اولاد علی پیر سید عظمت حسین شاہ صاحب رحمت اللہ علیہ دی اس مسجد دے اندر حاضر ہیں. سرکار دے ذکر پاک دی اس محفل وچ اللہ تعالیٰ دی پاک بارگاہ دعا ہے اللہ تعالیٰ شاہ صاحب دے درجات بلند فرماوے، آمین کہہ دیو. اللہ تعالیٰ پیارے حبیب دے صدقے انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرماوے. انہاں دی شخصیت، انہاں دی ذات ساڈے تواڈی ملاقات اور تعلق دا پھر ایک مرتبہ سبب بنی ہے. اللہ تعالیٰ دی پاک بارگاہ دعا ہے اللہ تعالیٰ تانوں ساریاں نوں پیارے حبیب علیہ الصلوۃ والسلام دے صدقے جویں محبت نال آئے ہو اللہ پاک رحمتاں دے نال نوازے. میرے بھائیو، میں بڑے مشہور قرآن پاک دے کلمات اور آیہ مبارکہ تواڈے سامنے تلاوت کیتی ہے. ترجمہ بھی تسی کئی بار یہ سنیا ہوئے گا. دوستو توجہ کرنی ہے میرے معروضات دے اتے. بندہ جس فیلڈ دے اندر کام کرے اس فیلڈ دا ٹائٹل بندے نو مل جاتا ہے. سمجھ آئی؟ اگر کسی بندے نے قرآن پاک حفظ کیتا ہے تے اس نو حافظ ہون دا ٹائٹل مل جاندا ہے، لوگ اس نو حافظ آدھے. اگر کسی نے قرآن پاک دی تجوید و قرات دا کورس کیتا ہے لوگ اس نو قاری آدھے. اگر کسی نے علم پڑھے ہے لوگ اس نو عالم آدھے. اگر کوئی نماز دی باقاعدگی کردا ہے 5 وقت نماز پڑھدا ہے تو لوگ اس نو نمازی آدھے. اگر کوئی کعبۃ اللہ شریف حاضری ہوئی حج کر کے آیا تو لوگ اس نو حاجی آدھے. کوئی کسان ہے کاشتکاری کردا ہے لوگ اس نو کسان آدھے. انجینئر انجینئرنگ دے شعبے نال وابستہ ہے لوگ اس نو. مطلب عرض کرن دا اے وے کہ جس فیلڈ وچ بندہ کام کرے نا اس فیلڈ دا ٹائٹل بندے نو مل جاندا ہے. سمجھ آئی؟ عالم علم پڑھن والے پڑھاون والے نو آدھن، قاری قرآن پاک دی قرات کیتی پڑھیا پھر اگے پڑھایا. جس فیلڈ وچ کوئی کام کرے وہ ٹائٹل مل جاندا ہے. لوگو یاد رکھو یہ بندے اس مختلف صفات ہیں. سمجھ آئی نا؟ یہ مختلف صفات ہیں. جس صفت کوئی بندہ کم کرے او دا غلبہ ہوئے تا اس صفت دا ٹائٹل لقب عنوان اس نو مل جاندا ہے. لیکن یاد رکھنا میرے بھائیو، 2 صفتاں ایسیاں نے، 2 صفتاں ایسیاں نے کہ جڑیاں میں پیچھے صفات ذکر کیتی ہیں نا، علم عالم بناندا ہے، قرات قاری بناندی ہے، حفظ حافظ بناندا ہے، نماز نمازی بناندی ہے، صدقات خیرات سخی بناندے، حج حاجی بناندا ہے. لیکن 2 صفتاں ایسیاں کہ ایک صفت انہاں وچوں بندے نو مومن بنائیندی ہے
تے دوجی صفت بندے نو انسان بنائیندی ہے. سبحان آکھو محبت نال سبحان. بات سمجھ آئی؟ اس زمین اسمان دی اکھ نے نا ایو جائے عالم ڈٹھن کہ جڑے عالم تہن پر مومن کوئی نہ. گل سمجھ آئی نا؟ زمانے دی اکھ نے ایو جائے عالم ڈٹھن کہ جڑے عالم ہن مومن کوئی نہ. اور بعض ایو جائے عالم بھی ڈٹھن جڑے عالم ہن انسان کوئی نہ. ایو جائے عالم ایو جائے کاری بھی زمانے دی اکھ نے ڈٹھن کہ جڑے کاری ہن قرآن دے نہ مومن ہن نہ انسان ہن. تساں آکھو کیویں ہو سکدا ہے بھئی کاری ہوے عالم ہوے نہ مومن ہوے نہ انسان ہوے. میں تواڈے کول پوچھنا جڑے امام حسین دے مقابلے تلواراں چا کے آیا انہاں دے وچ عالم تہن کہ خیال ہے اگر مومن ہوندے تا آویں نہ رسول دے پتر دے مقابلے. بولو تو صحیح یار ہے. اگر انسان ہوندے تا 6 مہینے دا بچہ شہزادہ علی اصغر انہوں تیرہ نال چٹیندے. نہ مومنان نہ انسانان. یاد رکھو میرے بھائیو علم پڑھ لو تسا عالم بن جاسو. قرات کر لو تسا قاری بن جاسو. حفظ کر لو تسا حافظ بن جاسو. نمازاں 5 پڑھو تسا نمازی کہلاسو. حج کر کے آؤ تسا حاجی کہلاؤ گے. اگر مومن تے انسان بننا چاہندے ہو تا مومن بندا ہے محبت رسول نال. آکھو سبحان اللہ. مومن بندا ہے کدے نال؟ بولو محبت رسول نال. تے انسان بندا ہے رحمت نال. گل سمجھ آئی؟ حضرات گرامی قدر میں مثال دیتی ہے بات سمجھاون واسطے تاکہ تواڈے ذہن نشین ہو جائے. علم پڑھے ای تو عالم ہو جاسیں. قرآن دی قرات کیتی ای تو قاری ہو جاسیں. حج کر کے آئے ہیں لوگ تینوں حاجی آکسن. نمازاں پڑھدے ہیں لوگ تینوں نمازی آکسن. یاد رکھ لے جے تو مومن ہونا چاہنا ہے تے جناب محترم انسان بننا چاہنا ہے تا مومن تے انسان 2 چیزاں نال بندہ بندا ہے. اگر مومن بننا ہی تے کملی والے نال پیار کر. محبت رسول رکھ سینے دے اندر. حضور نال پیار کر تو مومن ہے. تے جے انسان بننا ہی تا مڑ رحمت دل وچ بنا پیدا کر. رحمت دے جذبات رکھ دل دے اندر. کسے دا دکھ ویکھ کے تو برداشت نہ کر سکے. اللہ دی قسم تو انسان ہے. پتہ چلیا مومن تے انسان محبت بنیندی ہے یا رحمت بنیندی ہے. اور اللہ دی قسم لوگو انہاں 2 شعبیاں دے وچ جیڑا کم ساڈے نبی نے کیتا ہے پوری کائنات نے کوئی نہیں کیتا. کملی والے نے محبت دے میدان وچ اتنا کم کیتا ہے. محبت دا نور اتنا کھنڈایا ہے کہ میرے رسول دا جڑا غلام ہوئے او اللہ دا محبوب بن جاندا ہے. میاں والی دا ہوئے یا خوشاب دا ہوئے بکر دا ہوئے یا ڈی آئی خان دا ہوئے جس علاقے دا ہوئے نہ اللہ کو ماوے دے. کملی والے دی محبت دے میدان وچ نہ رب کو ماوے دے نہ زبانہ وے دے نہ علاقے وے دے. اللہ تعالیٰ دی نظر رحمت مسلمانوں جدے تے کرم ہو جائے اور کملی والے دی نگاہ ہو جائے. اسے واسطے کسے آکھے جس جس تے پیاں نظراں میرے حبیب دیاں میرے حبیب دیاں او مدنی کریم دیاں میرے حبیب دیاں او مدنی کریم دیاں. کئی تے اویس بن گئے تے کئی بلال بن گئے. او قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے. ہاتھ کھڑا کرو جڑا سرکار دا نوکر بیٹھے مل کے پڑھ سو نا مزہ آ جائے. پتہ لگے بھئی حضور دے غلام بیٹھے. جس جس تے پیاں نظراں او میرے حبیب دیاں میرے حبیب دیاں او مدنی کریم دیاں میرے حبیب دیاں او مدنی کریم دیاں. کئی تے اویس بن گئے تے کئی بلال بن گئے. او قدمانو چم کے روڑے ہیرے تے لال
بن گئے قدماں نو چم کے روڑے ہیرے تے لال بن گئے. اچھا ہن میں تانوں دلیل دیواں اس بات سمجھ آئی. اے جڑی میں منقبت بنائی ہے نا کہ محبت رسول تو بغیر ایمان کوئی نہیں. بولو کی ایمان تے رحمت تو بغیر انسان کوئی نہیں. باویں عالم ہوے قاری ہوے جیڑا وڈا اپنے آپ نو فن خاں سمجھے نا جے اے دو صفتاں کوئی نہیں نا نہ مومن ہے نہ انسان. بات سمجھے. ہن سنو پہلی صفت دے اوتے دلیل سنو. میرے کملی والے دا فرمان ہے حدیث نہ ہوے میں ذمہ دار. سرکار فرماندے نے الا لا ایمان لمن لا محبت لہو. او جس بندے نو میری محبت نہیں او دا ایمان کوئی نہیں. جنوں محبت کوئی نہیں اونوں ایمان. بولو جدے وچ محبت نہیں ہے اونوں ایمان نصیب کوئی نہیں. ایمان کملی والے دے پیار دا نام ہے. ایمان میرے رسول دی محبت دا نام ہے. اور یاد رکھ لو لوگو جے مومن ہونا چاہندے ہو میرے نبی دا فرمان سامنے رکھو. لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدی وولدی والناس اجمعین. میں وہاں بچنا پکا گنجیرا اتنے میں دوستاں نے آکھیا بھئی ایک واقعہ سناؤ تے اتنے تو میں سنا نہیں سکیا تے عظمت شاہ صاحب دی محبت میں آدم بھئی تانوں سنا دے محبت رسول دی. ساڈے خانیوال ضلع دے نال پرو ایک ضلع ہے او دا نام ہے ویاڑی. کی نام ہے بولو ویاڑی. اتھو دے لوگاں نے نا جی ایک دور آئی اتھو دے لوگاں ماشاءاللہ علامہ شیخ القرآن دے صاحبزادے مولانا مفتی رشید احمد سیالوی صاحب کی بلا تشریف لے آ رہے ہیں. سارے حضرات اٹھ کے انہاں دا استقبال فرماؤ. نعرہ رسالت جگر گوشے استاد العلماء مفتی اہل سنت فخر اہل سنت شیر اہل سنت حضرت علامہ مولانا مفتی محمد رشید صاحب سیالوی. نعرہ تکبیر نعرہ رسالت حضرت علامہ مولانا مفتی محمد رشید صاحب سیالوی. نعرہ تکبیر نعرہ رسالت. سارے حضرت بابا حضرات تشریف رکھیں. حضرت صاحب کی بلا تشریف لایا ہے ماشاءاللہ. علامہ صاحب کی بلا دی زیارت کرو ساڑھے واسطے. اس محفل دے اندر روحانیت دا باعث سے انہاں دی آمد اللہ پاک سے سلامت رکھے. حضور میں بات چھیڑی ہے قبلہ ماشاءاللہ دو میں صاحبزادے تشریف لائے. میں بات چھیڑی ہے میں حضرت صاحب دی خدمت چو ذرا تھوڑی جی تمہید دوبارہ عرض کر دیں. میں بات اس تو چھیڑی ہے قبلہ کہ مختلف صفات بندے نو مختلف مقام دیندی ہیں. مثلا علم عالم بنائندہ ہے, قرات کاری بنائندی ہے, حفظ حافظ بنائندہ ہے, اور نمازی بنائندی ہے, حج حاجی بنائندہ ہے. دو صفتاں ایسی ہیں حضور جیڑیاں بندے نو ایک مومن بنائندی ہے تے دوجی انسان بنائندی ہے. جیڑی مومن بنائندی ہے او دا نام ہے محبت, سمجھ آئی, تے جیڑی انسان بنائندی ہے او دا نام ہے رحمت. او دے اوتے میں دلیل دیتی ہے تے قبلہ نور محمد والا واقعہ میں عرض کرنا چاہنا. حضرات محترم او ویاڑی ضلع دے کچھ لوگ گئے حضرت صاحب قبلہ جان دین ساڈے سیال کوٹ دے عالمان جنہ دا نام آئی مولانا ابو الحامد ضیاء اللہ قادری سیال کوٹی رحمت اللہ علیہ. انہاں دی خدمت حاضر ہوئے حضور سانو جلسے دا ٹائم دیو. ویاڑی چو گئے سیال کوٹ. آپ نے فرمایا ٹھیک ہے اس لئے ٹیلی فون دا زمانہ کوئی نہیں. 30-40 سال تقریباً پہلے دی بات ہے اور مولانا نے خود بیان کی تھی. علامہ فرمان دن میں وزٹنگ کارڈ دے ہوتے انہوں نے تاریخ لکھ دیتی اور میں اپنی ڈیری تے لکھ لیا مطلوبہ مقام پتہ سارا ایڈریس. فرمان دن مقررہ تاریخ نو میں اتھے پہنچ گیا. ویاڑی اڈے تو میں بس تے اتریا تے ٹانگا کرا کہ میں انہاں دے پنڈ پہنچیا گران. علامہ صاحب فرمان دن اثر تو مغرب دے درمیان دا ٹائم ہے. میں پہنچیا تے میں نو پتہ چلیا جو جلسہ منسوخ ہے. 350 میل دا فاصلہ طے کر کے آون والے علامہ صاحب آدن میں نو کا ویڑائی اگر انہاں جلسہ منسوخ کرنا ہی میں نو دس دے میں نا میں سفر لمبا نہ کرا.
بساں تے دھکے کھاندا میں آیا تکلیف برداشت کیتی سفر دی صعوبت انہا جناب والا کو جلسہ کوئی نہیں مولانا فرماندے نے میں ناراض ہویا تے جو ہی میں انہاں نال ناراضگی دا اظہار کیتا تا وہ روون لگ گئے غریب لوگ علامات دن میں پریشان ہو گئے میں پوچھیا کیوں روندے ہو انہاں کا قبلہ اسی غریب لوگ ہیں جڑے چک کے تسی جلسہ کرن آئے ہو اتھو دی 70% آبادی مرزیاں دی ہے مرزے قادیانی دجال دے پیروکاران دی 3% مسلمان ہیں او نمبردار امیر زمین نالے اسی غریب لوگ ہیں مزدور لوگ ہیں اج تو 3 دن پہلا انہاں سانو ڈیریاں تے بلا کے آکھے اگر جلسہ کرایا تے اسی تواڈے تے پرچے کرا دے سوں FIR کٹوا دے سوں خبردار جلسہ نہیں کراونا اسی ڈر گئے پریشان ہو گئے غریبہ سے جلسہ منسوخ ہو گیا ساڑھے کولو کوئی ایسے وسائل کوئی نان کے توانو اطلاع کر سکوں علامہ صاحب آدن میں سمجھ حقیقت بات مولانا بڑے سیانے آدمیان توجہ کرائے میرے بیرو علامہ صاحب فرماندن میں انہوں نے آکھیا تواڈے علاقے کوئی بندہ ہووے مسلمان تے بدماش ہووے اللہ اکبر جدے نام تو لوگ ڈردے ہوویں کوئی ہو جیا ہے انہاں کے ہاں ایک ہے جدا نام نور محمد ہے نورا انہوں آدن قوم دا وٹو ہے مولانا فرماون لگے ہو دا ڈیرا کتھے انہاں کا نال علی پنڈ دے اندر گران دے اندر علامہ صاحب آدن میں انہوں آکھیا چلو چلیے اساں 4-5 بندے میں بھی نال او دے ڈیرے تے پہنچ گئے اسے گرمیاں دے دن موسم آئی گرمی دا 8-10 منجیاں ڈیرے تے وچھیاں ہوئیں 10-12 بندے بیٹھے ہوئیں آپ او جناب ایک 4 پائی تے تکیے دی ایٹ لا کے ستا ہوئے مولانا فرماندن میں پہنچیا سفید دستار بنی ہوئی آئی میں جدہ پہنچیا سفید روشن چہرہ اللہ اکبر انہیں ویکھیا تے کھڑا ہو گیا جیڑا گناہگار آئی اے بھی آئی کھڑا ہویا جفی پا کے گلکڑی پا کے مینوں ملیا تے آکھن لگا مولوی صاحب خیر میں گناہگار دے ڈیرے تے آئے ہو میں آکھیا بے میں تینوں گل کران جداں بہ گیا میں آکھیا یار میں سیال کوٹوں آیا اے لوگ تیرے علاقے دے میرے کولوں نبی پاک دی عظمت دے جلسے دا ٹائم لے کے آئے اج میں مہینے بعد ایتھے آیا انہاں جلسہ منسوخ کیتا ہویا مینوں پتہ کوئی نہیں میں پوچھے تے آدن مرزین ساڈے چک دے نمبردار امیر کبیر انہاں رو کے خبردار جلسہ نہ کرائے اساں ڈر تو منسوخ کر دیتا ہے پرچیاں دے ڈر تو میں تیرے کولوں آیا تیرا نا کے کرنے تیری بدماشی کے کرنی ہے جو آج کملی والے دی عظمت دے کام نہ آوے اللہ اکبر یا رسول اللہ یا علی توجہ ہے صحیح علامہ صاحب آدن جدہ میں انہوں آکھیا ہائی تا بدماش گناہگار بھی پر جو ہی میں انہوں گل کی تھی منجی تے بیٹھا ہویا ان اٹھیا جی میں بینا سن کے کالے سا پٹھی جان دن رو کے آکن لگا مولانا میں گناہگار ضرور ہاں مگر بے غیرت نہیں ہاں میں وڈ دیواں او زبان جڑی میرے نبی دے جلسے تو روکے میں لت کٹ دیواں جڑے حضور دی عظمت دے جلسے تو روکے میں ہاتھ وڈ دیواں جڑا نبی پاک دی عظمت دے جلسے نو روکے چلو میں تواڈے نال نہ کہیں سے دور ہے منزلیں نہ کوئی قریب کی بات ہے جسے چاہے اس کو نواز دے یہ در حبیب کی بات ہے مولانا ٹر پیا نال بیلی بھی نال قربان ونجا مسلمانوں جدا کانٹا بدلن تے آوے
اندر دا انسان جاگن تے آوے مسلمانوں محبت رسول دا مادہ اللہ نے ہر ایک بندے دے دل وچ رکھیا ہوندا ہے صرف چنگاری لاون دی دیر ہوندی ہے بھاویں جیڑا اے پی تے گناہگار آئی آدا جناب اگو اگو چلدا مسجد تے بوئے تے پہنچیا مغرب دی نماز ادا کیتی لاؤڈ سپیکران کروا کے آکن لگا او مرزیو بدماشو میرے نبی دی عظمت دا جلسہ روکن والے ہو نورا بدماش مسجد دے دروازے تے کرسی پا کے بیٹھے ہے جس دی جرت آوے میرے نبی دی عظمت دا جلسہ روکے میں گناہگار ضرور ہاں مگر اے بھی ضرور ہاں بے غیرت نہیں آ توڑے دھکڑے دھوڑے کھاندڑیاں میں تیڑے نام تو مفت وکاندڑیاں او تیڑے باندیاں دی وے میں باندڑیاں ہم دردیاں کتیاں ناد ادب اوئی تھا میں مٹھڑی نت جان بلب مائی خوش وسدا وچ ملک عرب اوئی تھا میں مٹھڑی نت جان علامہ صاحب آدن جلسہ ہو گیا 3 گھنٹے تقریر میں کی تھی مسجد بری گئی باروں اندرو لوگ آ گئے جلسہ مکمل ہویا سلام ہو گیا دعا ہو گئی مڑ سٹیج تے دوڑ کے آیا تے آکھن لگا خبردار اے نہ سمجھائے جو جلسہ ہو گیا تے اساں غریباں نو تنگ کرے سوں اگے میں مریا ہویا امی اج میں زندہ ہو گیا علامہ صاحب آدن تانگے تے میں نو بٹھایا ویاڑی اڈے بس تے بٹھا کے واپس ٹر گیا 1 مہینہ گزریا 2 بندے میرے مدرسے وچ آئے چادراں بنیاں ہوئیاں جٹکے بندے کرتے پائے ہوئے سر تے پگڑیاں تے جڑا اگوں آئی نکی نکی داڑھی رکھی ہوئی آندیاں میرے قدماں نال لپٹ گیا رووے زارو قطار تے آکھے مولانا تسی میرے محسن ہو تسی میری زندگی تبدیل کر دیتی تسا مینوں جہنم دے کنارے تو پیچھا کر کے جنت پہنچا دیتا میں تھوڑا شکریہ ادا کرن آیا علامہ صاحب دن میں پہچان نہ سکیا موٹیاں کولو پکڑ کے میں کھڑا کر کے آکے میں کہا یار میں تینوں پہچانیا نہیں تو کون ہے آکھن لگا قبلہ یاد کرو میں ویاڑی آلا نور آیا کھلوتا اللہ اکبر فرمایا کی میں تیری زندگی بدلی اس کا قبلہ جدا میں تو انو بس تے بٹھا کے واپس آیا تے جناب میں راتی آکے تھکا ہویا می 2 دا ٹائم آئی 4 پائی تے سر رکھیا میں نو نیند آ گئی میرے نصیب جاگے کملی والا میرے خواب چایا سرکار فرمایا میرے بچیاں میری عزت دا پارا دیتائی میں محمد تیرے تے راضی ہو گیا محبوب 2 جہاں دا او جنتے نظر بویں دے میاں علی علیہ ہاتھ کھڑا کرو نا جڑا مل کے پڑھتی گونج پہ جائے یار اس مسجد دے اندر حضور دی نات محبت نال محبوب 2 جہاں دا او جنتے نظر بویں دے محبوب 2 جہاں دا جنتے نظر بویں دے حبشی حبش دے کالے او چانور کے چا بنے دے محبوب 2 جہاں دا جنتے نظر بویں دے آپ کو سبحان اللہ اونچی آواز نال سبحان اللہ توجہ ہے جی سبحان اللہ حضرات محترم یہ تے میں محبت دی بات بیان کیتی ہوں آؤ ذرا رحمت والے پاسے جس دل وچ محبت نہیں او مومن نہیں تے جس دل وچ رحمت نہیں او انسان نہیں سمجھ آئی اللہ تعالی نے بھی قرآن پاک پتھراں نال تشبیہ دتی ہے سخت دلاں حضرت صاحب قبلہ تشریف فرمائیں حضرات پتھراں نال بلکہ اللہ تعالی نے پتھراں تو بھی اگاں قرار دیتا ہے جڑے دل سخت ہے فرمایا پتھراں چوں تے چلو واتی پانی نکل پوندے نے انہاں چوں تے کدے نہیں پانی نکلیا ہاں انہاں دے دل وچ تے کدے نرمی آئی نہیں ایک صحابی آیا ایک بندہ آیا حضور دی بارگاہ پاک یا رسول اللہ میرا دل سخت ہے میری سرکار فرمایا یتیماں دے سراں تے ہاتھ رکھیا کر
آہا ہا ہاں یتیماں دے سراں تے ہاتھ رکھیا کر تیرا دل نرم ہو جائے گا اللہ دی قسم ہے کملی والے دی سیرت طیبہ جداں پڑھو نا تے جڑے رحمت رسول دے آندے نا منظر سامنے تے بندہ حیران ہو جائے اے چیز ہے میرے رسول نے انسانیت جدے وچوں پھیلائی ہے سمجھ آئی یاد رکھ لو اور سنیو میں تانوں مبارکباد دینا اللہ دی قسم ہے باقی جتنے بھی فرقے نا انہاں دے وچ علم ہو سی میں علم دی مکمل نفی نہیں کردا علم بھی ہو سی شاید او دے وچ نمازی بھی زیادہ ہوویں انہاں دے وچ شاید تواڈے نالوں حاجی بھی زیادہ ہوویں لیکن اے دو چیزاں تواڈے وچ پائیاں جاندیاں اے سنیاں دا خاص ہے محبت بھی سنیاں وچ تے رحمت بھی سنیاں وچ آہا اے الحمدللہ اے اہل سنت دا خاص ہے کملی والے دے غلاماں جڑے سچے غلام ہو سن انہاں دے دل وچ محبت بھی ہو سی تے انہاں دے دل وچ رحمت بھی ہو سی او دکھیاں دے دکھ ویکھ کے برداشت نہ کر سکسن سمجھ آئی دکھائے دل جو کسی کا وہ آدمی کیا ہے کسی کے کام نہ آئے تو زندگی کیا ہے حضور علیہ السلام صفوں پہ تے سرکار دا پیر مبارک دے اوتے کسے صحابی دا پیر آ گیا تے آیا نادانستگی دے تے او پیر جو آیا نا تے حضور علیہ الصلوۃ والسلام نو تکلیف سرکار نے محسوس فرمائی تے حضور نے لکڑی دی چوک دتی اس نو لکڑی دی فرمایا تیرا پیر ساڈے پیر تے آ گیا غلام آئی او دی جان نکل گئی ڈھے پیا اس کا اللہ تعالی اونچی بولن نہیں دیندا آواز تو آواز نہیں بلند کرن دیندا دروازہ نہیں کھٹکاون دیندا تے میرا پیر حضور دے پائے اقدس تے آ گیا ہاتھ بن کے یا رسول اللہ میرے کو غلطی ہو گئی لیکن نادانستگی دے اندر حضور میں کافر تا نہیں ہو گیا حضور میں مطلب روئی جاوے تے موڑ روندا روندا اپنے خیمے چلا گیا تے رات کافی گزر گئی تے میری سرکار ایک صحابی نو بلا کے آکھیا او یار رات والے غلام نو بلاؤ نا جنہاں دا پیر ساڈے پیر تے آیا ہن میرے سرکار دی رحمت ڈھونڈ دے اس خیمے وچ آئے جدے وچ او آئی ڈھائی مار کے روندا پیا صحابی نے آ کے باں پکڑی اس کا خیر ہے اس کا چل سرکار بلایا چلن دے قابل کوئی نہیں کدائی میرے بارے وچ کوئی آیت تنی نازل ہو گئی سہارے نال لے کے آئے دوبارہ جدوں آیا مڑ قدماں تے ڈٹھا حضور غلطی ہو گئی آئی امدن نہیں ہوئی سامن ہو گئی آئی حضور میں میرے بارے کوئی آیت نازل نہیں ہوئی مینوں نیند کوئی نہیں آئی کملی والے میں ساری رات جاگدیاں گزار دیتی میری سرکار فرمایا بچہ جے تینوں نیند کوئی نہیں آئی تے سویا میں بھی کوئی نہیں آہا حضور تسی آقا میں غلام تسی مولا میں نوکر تسی میرے نبی میں تواڈا امتی غلطی میرے کول ہوئی تسی کیوں نہیں آرام فرمایا میرا بچہ جڑی تینوں لکڑی دی چوک دتی آئی میں اس خیال وچ جاگدیاں گزار دتی ہے میرے غلام نو زیادہ نہ لگ گئی ہوئے جہاں مجرم کو ملتی ہیں جزائیں بھی عطائیں بھی مدینے میں جو لگتی ہے عدالت ہو تو ایسی ہو ہمیں وہ اپنا کہتے ہیں محبت تو ایسی ہو اللہ اکبر یا رسول اللہ زندہ باد میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے دو فرمان سن لو ایک حدیث قدسی ہے ایک سرکار دا فرمان ہے حدیث قدسی بھی زبان حضور دی اور اللہ دا کلام میرے مصطفیٰ کریم علیہ السلام فرمان دے اللہ تعالیٰ اپنا ایڈریس دیندا ہے بندیاں کہ میرے نال اگر ملنا چاہو تو میرا پتہ لے لو اللہ تعالیٰ دا ایڈریس سننا چاہندے جیڑا سننا چاہندے آخر تائیں سبحان اللہ کے اللہ فرماندا ہے انا عند المنکسرۃ قلوبہم جے مینوں میرے بندے او ڈھونڈنا چاہو نا تو میں ٹوٹے ہوئے دلاں چوں ملساں ٹوٹے دل جنہاں دے دکھاں نال دل ٹوٹے ہوئے ہو سن سمجھ آئی کسے دے زیادتی دی وجہ تو کسے دے ظلم دی وجہ تو کسے عزیز دی موت دی وجہ تو
غربت دی وجہ تو سمجھ آئی نا جنہاں دے دل ٹوٹے ہوئے ہو سن نا میں رب نو انہاں کولوں آ کے ڈھونڈائے میں تہاڈا رب تانوں اوتھے مل سا ٹھیک ہے جی تے سرکار بھی اپنا ایڈریس دیتا ہے حضور بھی آقا کریم ساڈے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے بھی اپنا فرمایا میرے غلاموں جے مینوں تساں ڈھونڈنا چاہو مینوں تلاش کرنا چاہو تو میں امت دے کمزور لوگاں وچ غریب لوگاں وچ کمزوراں وچ میں تانوں ملساں اللہ دی قسم ہے جنہاں لوگاں دے اسی پیروکار ہیں قبلہ میں 2 مہینے پہلے حضرت بابا بلے شاہ صاحب حاضر ہوئے بابا بلے شاہ صاحب انہاں دے مزار تے کچھ شعر لکھے ہوئے ہیں جی ایک شعر مینوں بڑا پسند آیا جٹکے بندے ہوتے بابا بلے شاہ صاحب بڑے پیارے جے فقیر ہیں تے میں اللہ جاندا ہی نے میں ویکھیا بھئی یہ ساری زندگی مولوی حضرات تقریراں کردے نے جنہاں نوں محبت تے رحمت نہیں ملی سمجھ آ رہی ہے نا جی انہاں دے مزار نہیں بندے مفتی ابراہیم سیالوی صاحب جیسے لوگاں دے مزار بندے کیونکہ یہ 2 چیزاں مزار بناون دا بیس ہوندیاں سمجھ آئی نا جنہاں دے مزار بندے نے انہاں دا بیس ہے 2 چیزاں ہوندیاں تو بابا بلے شاہ دے مزار دے وچ ایک شعر لکھے ہویا پنجابی دا جے تساں سبحان اللہ آکھو تو میں تانوں سناواں بابا بلے شاہ صاحب آدھے نے اٹ کھڑکا انہاں دے شعر ہی ہو جاندے اٹ کھڑکا دکڑ وجا تتا ہویا چلا اٹ کھڑکا دکڑ وجا تتا ہویا چلا آن فقیر تے کھا کھا جاون راضی ہووے بلا اساں تا اپنے کھاون تے راضی ہونے ہیں اساں تا آدھے ہیں شالا بیا بھکھا مار ونجے اساں کھاؤں اساں اپنے کھاون تے فقیراں دے کیویں ہوندے نے آن فقیر تے کھا کھا جاون راضی ہووے بلا اور یہ تعلیمات ہیں میری سرکار دی ایدا نام ہے رحمت کی نام ہے بولو ایدا اچھی بولو کہ نام ہے ایدا رحمت جنہاں وچ 2 چیزاں کوئی نہیں نہ ہو مومن نہ ہو انسان اور سنو میرے مصطفیٰ کریم سید عالم علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو یاد رکھ لو انا وکافل الیتیم کہیتین فی الجنہ میں تے یتیم دی کفالت کرن والا جنت وچ انج ملیا ہویا سی جویں میریاں 2 انگلیاں ملیاں ہوئیاں نے حضور فرمایا صحابہ جان دیو زمین دے اتے جتنے بھی گھر نے انہاں گھراں وچوں عزت والا گھر کیڑا ہے حضور دسو فرمایا جدے وچ یتیم ہووے فی ہے یتیم مکرم تے یتیم دی عزت ہوندی ہووے بس آخری گل تے گفتگو ختم مکے دے شہر دے اندر ایک کافرہ عورت بیوہ ہو گئی امام سیوطی نے لکھے بیوہ ہو گئی ایک گود وچ بچہ 5-6 سالاں دا حضرات گرامی قدر بچے نے ایک دن ماں نو آکھیا اماں میں بازار وچ کھیڈن واسطے وینا میرے دوجے ساتھیاں نو ماں باپ بہنا بران دن لے ویندن لیکن ماں تو میری باں پکڑن واسطے نہیں آندی مینوں لمن واسطے نہیں آندی تو بھی آیا کر بیوہ ماں دی اکھیں جو آنسو آ گئے اس کا میرا بچہ شریکاں دا شہر تیرا باپ فوت ہویا میرے تن بدن تے جڑا سوٹ آئی وہ موجود ہے جگہ جگہ تو پیوند لگے ہوئے میرا بچہ شریکاں دا شہر ہے میں باہر نہیں آندی میرے لباس تے طنز کرے سن بچے نے آکھے اماں کیا میرا داد کا نانکا اس مکے دے شہر وچ کوئی نہیں اللہ اکبر ذکر رسول دی محفل جان والے ہو ماں نے آکھیا تیرا نانکا بھی ہے داد کا بھی ہے تے کیوں نہیں اماں او ساڈی یتیمی دا تے تیرے بیوہ ہون دا احساس کریندے فرمایا بچہ اس معاشرے دا تینوں پتہ نہیں امیریاں غریبیاں دے جداں فرق آ جاویں وڈے وڈے امیر چھوڑ کے نس جاندن او سکا اماں مینوں نانکیاں دا ایڈریس دے میں انہاں نوں جا کے اپنی یتیمی دا احساس
دیواواں تیرے بیوہ ہومن دا احساس دیواواں چاچیاں دا ایڈریس دے ماں نے چاچیاں تے مامیاں دا ایڈریس دیتا مسلمانوں بچہ پہلے مامیاں دے دروازے تے آیا انہاں بھی جناب جدوں سنیا کہ یتیم بھانجا ہے انہاں دھکے دے کے واپس کر دیتا خبردار ساڈے دروازے تے نہ کھڑو یتیم منحوس ہوندا ہے تیری نحوست کدھرے ساڈے تے نہ پے جائے اللہ اکبر دوسری طرف چاچیاں دے بوئے تے آیا دھکے کھاندا واپس آیا جدوں واپس آیا ماں دروازے دی دہلیز تے بیٹھی ہوئی نظرہ لائی بیٹھی آئی میرا پتر کیڑے رنگے چاندہ ہے لوگو یتیم بچے ماما دی گود چومن دلان دی کے کیفیت ہوندی ہے روندہ ہویا جدہ واپس آیا ماں دیاں چیخاں نکل گئیاں سنا میرا بچہ اماں تیرا تجربہ آئی مامیاں نے دھکے دے کے واپس کر دیتا ہے چاچیاں دھکے دے کے واپس کر دیتا ہے آدھیان یتیم منحوس ہوندہ ہے تیری وجہ تو ساڑھے بال یتیم ہوئے سن اللہ اکبر سینے نہ لا کے ڈھائی مار کے ماں روئی بچہ بھی ڈھائی مار کے رویا سسکیاں لیندے لیندے اس پوچھے اماں اے پورا مکہ سنگ دلان دے یا کوئی ذات ایسی ہے جڑی یتیمہ دے سران تے ہاتھ رکھنا لی ہوئے فرمایا میرا پتر ایک ذات نام محمد مسلمانہ دے نبی اپنے تے اپنے بگانا واسطے چادراں وچھا دین دین اما میں انہاں وال جانا جا میرا پتر فلانی گلی وچ انہاں دا گھر محلہ بنو ہاشم دا تعارف کراتے آکھی میں غیر مسلمان کوئی نہیں بچہ ٹریا حضور دے بوئے تے اللہ دی قسمیں سرکار دی نظر پئی صحابہ نو بھیج کے منگوایا کملی والے نے سینے نہ لایا فرمایا بچہ دس میں تیری کے خدمت کراں اللہ اکبر ڈھائی مار کے رونا مسلمانوں جنہاں نو کہیں بیٹا نہیں آکھیاں مامیاں چاچیاں دکے دیتے آن جدا رسول دی شفقت تے رحمت والی زبان پاک وچوں بیٹے دا لفظ آیا ڈھائی مار کے رونا مکے رہن والے مدینے آن والے او دھکے کھان والے انو سینے لان والے او تیرے بن نہ ڈگے انو کوئی نہیں سنبھال دا میں لبت کے لے آواں کتوں سونا تیرے نال کی چاہید ہے حضور ماں واسطے سوٹ چاہید ہے گھر دا راشن میرے نبی نے سوٹ دیتا منگوا کے اماں خدیجہ دا گھر دا راشن بھی دیتا مومنہ دی ماں دا سوٹ دے حضور ٹور دیتا فرمایا میرا پتر جدوں آئے گا جو منگے گا تینوں مل جائے گا گھر گیا تے ماں آئی میرا پتر دس کے ہو سکا اماں جے تو میں نو پہلے دس دیں دیوں تے میں غریب میں مامیاں چاچیاں دے دکے نہ کھاندا میں ایڈے کریم کہ میری داستان سن کے روندے رہے پنجابی وچ ترجمہ کر دیواں آکھو سبحان اللہ اونچی آواز توجہ ہے جی تیرا ساتھ ملیا اسی پار اترے جے توں بانا پڑ دو کنارے نہ دے حبیبا جے تیرے سہارے نہ دے بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے جے تیری کالی کملی دس آیا نہ ملدا یتیماں دے کدرے گزارے نہ ہوندے ہندوستان بدبخت اس وقت جو پوزیشن بنائی ہے اس جھوٹ دی سمجھ آئی تے جدو دا پیلٹ آیا تے پاکستانیاں جہاز گرایا ساڑے فوجیاں نے تے جٹ اتھو دے لوگ اس پیلٹ نو مارن لگے نا تے پاک فوج نے آ کے انہوں بچایا ہے ایویں ہے کہ نہیں بچایا ہے انہوں چاہ پلائی ہے او دی خدمت کیتی ہے او دا علاج کرایا ہے او رویے رکھیں جو او دشمن کمینہ جڑا مارن واسطے آیا ہے او آکھن تے مجبور ہو گئے بھئی انسان تا انہاں نو آدے نے ایو فرق ہوندا ہے ایک کملی والے دے غلام تے ایک ایسے بدبخت کہ جنہوں نہ اللہ محبت دیتی ہے تے نہ رحمت دیتی ہے نہ وہ انسان ہے نہ وہ مومن ہے سمجھ آئی نا تے حضور دا غلام
مومن بھی ہوندا ہے تے انسان بھی وما علینا۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، آسیو تھام لو دامن مصطفیٰ، آسیو تھام لو دامن مصطفیٰ، پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، امتی امتی لب پہ جاری رہا، امتی تیری قسمت پہ لاکھوں سلام، السلام خدا کے لاڈلے اور پیارے رسول، اور یہ سلام عاجزانہ ہو قبول۔ استاد رشید صاحب دعا فرمائیں۔ دعائے خیر۔ آمین۔ اللہم صلی علی سیدنا و نبینا مولانا محمد مبارک وسلم وصلی علیہ۔ اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ الہ العالمین تیرے محبوب پاک دا جو ذکر پاک کیتا گیا، یا اللہ اس میں اپنی بارگاہ دے وچ منظور و مقبول فرما۔ الہ العالمین اس ذکر دے صدقے سارے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ یا اللہ سارے بیمارن و صحت کاملہ عاجلہ عطا فرما۔ یا اللہ پریشانہ دی پریشانیاں دور فرما، بے اولادن و اولاد نرینہ عطا فرما، بے روزگارن رزق حلال عطا فرما۔ یا اللہ سانو شریعت مطارد تے چلن دی توفیق عطا فرما۔ الہ العالمین اساڈے والدین دی بخشش فرما، اساڈے جملہ مسلمان جو ساتو پہلے دنیا تو چلے گئے مولا سب دیاں قبرن روشن فرما، سب نو جنت الفردوس وچ اعلی عرفہ مقام عطا فرما۔ بالخصوص ساڈے بھائی پیر طریقت حضرت علامہ سید عظمت حسین شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ، مولا انہوں جنت الفردوس دے وچ اعلی عرفہ مقام عطا فرما۔ یا اللہ جتنے احباب تشریف گن کے ہیں مولا سب دی دین دنیا نو بہتر فرما، سب دیاں جولیاں دے وچ اپنا فضل و کرم فرما۔ الہ العالمین علماء اہل سنت دیاں زندگیاں دراز فرما، بالخصوص فاضل نوجوان شیخ الحدیث حضرت علامہ مولانا مفتی یاسین حیدر صاحب، آپ دے علم و فضل عمل دے وچ برکت عطا فرما، آپ دی دین دنیا نو بہتر فرما، مزید علمی ترقیاں عطا فرما۔ الہ العالمین ملک پاکستان نو سلامتی عطا فرما۔ یا اللہ افواج پاکستان دی غیبی امداد فرما۔ الہ العالمین وطن عزیز پاکستان دے تے اپنی رحمت دا نزول فرما۔ یا اللہ اندرونی بیرونی سازش دے کل محفوظ فرما۔ الہ العالمین پاکستان نو صبح قیامت تک باقی رکھ۔ یا اللہ جتنے احباب جو کچھ حاج تک ان کے آئے کھلوتے مولا سب دی حاج تک پوریاں فرما۔ بالخصوص اس ڈیرے والے سارے احباب نو آباد و شاد فرما۔ حضرت پیر طریقت صاحبزادہ سید کاشف شاہ صاحب جو ندی دینی خدمت کر رہے ہیں مولا آپ دے گھر دے وچ رزق جان و مال ایمان اولاد اسباب دے وچ برکت عطا فرما۔ مولا کریم سانو دنیا تے رکھیں عزت و ایمان نال، دنیا تو ٹوری خاتمہ بالایمان فرمائی، وقت موت کلمہ نصیب فرمائی، نبی پاک سونے دا دیدار عطا فرما۔ اللہم اید الاسلام والمسلمین، اللہم انصر الاسلام والمسلمین، اللہم اعز الاسلام والمسلمین، اللہم انصرنا علی اعداء الدین یا خیر الناصرین، انصرنا انصرنا انصرنا۔ صلی اللہ تعالی علی خیر خلقی و نور عرشی و قاسم